میلاد یہ کی ہے سونے دا ذکر میلاد کی ہے سونے دا اے تن میرا چشمہ ہووے اگے آئے گا اے تن میرا چشمہ ہووے چشمہ ہووے اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجا اتنا ڈٹھیا اے مینوں صبر نہ کائی تے میں ہور کدے ول پجاں مرشد دا اے دیدار ہے باہو مرشد دا دیدار ہے باہو مرشد دا اپنے اپنے پیر خانے دی اے جناب تصویر نو سامنے رکھ کے اپنے مرشد دا چہرہ سامنے رکھ کے پڑھ سواد نہ آیا پیسے واپس سواد نہ آیا ثواب نہ ملیا تاکہ مرشد دا دین مرشد دا دیدار اے ترو دیوار قیامت نو گواہی دین اے مدینے دیا لاڑیا تیری صورت دے نقشہ سامنے بنا کے تیرا ایمان سینے سجا کے آتا سی مرشد دا دیدار باہو مرشد دا دیدار باہو منو لکھ کروڑا ہزار وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي جو حضرت حسان ابن ثابت نے